یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید مولا سانو ساریاں نوں پنج ٹائم نمازی بنا اللہ اپنے نبی دیاں سنتاں بنان دی توفیق عطا فرما اپنے نبی دا پکا سچا عبادت تے تابعدار بنا گناہگاراں سی خطاکاراں سی غلطیاں معاف فرما مکروزاں دے قرضے دور فرما دکھیاں دے دکھ زکام در تبدیل فرما جنہاں کو اولاد نہیں ہو اللہ نیک اولاد عطا فرما اے میرے سونیاں خالقہ جتنے فوت ہو گئے اللہ اس علاقے جو یا اس مسجد دے نمازیاں جتنے آئے نے جنہ دے پیارے فوت ہو گئے اللہ جنت الفردوس عطا فرما میرے سونیاں خالقہ اے میرے مالکہ اڑدا ساڑا سارے انداز رونا قبول فرما کے ذریعہ نجات بنا میرے مولا جنہ تمام انتظام کیتا ہے قاری عبدالوحید صاحب دیگر رفقا قاری عبدالباسط صاحب اللہ سب دی محنت نو قبول فرما انہاں پن والیاں تے ہمیشہ رحمت فرما یا اللہ انہاں نو آسیاں باتیاں باتوں شاد رکھنا اے میرے سونیا اس علاقے نو ہر قسم دی ازمائش تو طوفاناں تو وباواں تو اللہ مصیبت آفتاں تو میں بول فرما اے میرے سونیا خالقہ اسامی ایک دن ڈر جانا ہے کدوں تو صدا مار لینا ہے جب تک زندہ رکھی قرآن و حدیث دی نوکری کر دیا زندہ رکھی موت آوے اللہ شہادت دی موت نصیب فرما ریاکاری دکھلاوے تو تکبر تو اپنی ناراضگی والے کما دو نیک کمال دی دبائی نعمت دے زوال دو اللہ محفوظ فرما انہاں دوستاں بھائیاں دیاں محبتاں قبول فرما میرے بھائی حافظ صاحب بھائی عویز دیگر بھائی عدیق الرحمان قاری عبدالوحید صاحب قاری عبدالباسط صاحب دیگر جتنے بھی میرے پیارے پیارے آئے ہیں سائم سیڈی والے سون والے اللہ انہاں سب دیا محبتاں محنت قبول فرما ربی اغفر وارحم انت خیر الراحمین ربنا تقبل منا انک انت السمیع العلیم ربنا تقبل منا میرے مولا کریم میرے بھائی عویز دی جلدی جلدی شادی دا انتظام فرما میرے سونیا جنہ دیاں شادیاں یعنی اللہ جنہ کو اولاد نہیں ہو انہاں جوڑیاں نو اولاد عطا فرما ربی اغفر وارحم انت خیر الراحمین اب میرا ویر بھائی سائے میں اللہ انہوں نے اولاد عطا فرما اللہ نورینہ اولاد عطا فرما اور بھی جتنے بیٹھے نہیں کئیاں دیاں دل اندر نے پر کالا تیرے نال ملائیاں نی دلان دے راز جانن والے آؤ آج خالی نہ موڑی فقیر بن کے آئے آؤ منگتے تیرے بن کے آئے آؤ چکے اتنا دل لاج رکھ لے تے دعا قبول فرما صلی اللہ تعالی علی خیر خلق محمد والا آلی صحابی اجمعین برحمتک یا ارحم الراحمین